آپ نے دسائے حاتم اسم نے دسائے فرمایا پہلا مسئلہ ہے دوسرا فرمایا دنیا دی یاریاں کوڑیاں ایک دنیا دیا یاریاں کوڑیاں یاریاں باپ بیٹے نال پیار کریں دے بیٹا باپ نال پیار کریں دے اے سارے دنیا دے پیار قبر دی دیوار تے بن کے موکویں دے قبر دی دیوار تک سارے موکویں دے کوئی پیار اس کو اگا نہیں ویندہ اللہ اکبر ہاں ایک ذات جڑا قبر دے کی ساتھ ایک ذات جن نال اگر پیار کرے سو قبر وچ وی نال ہو سی حشر وچ وی نال ہو سی سونا آپ نے فرمایا حاتم اسم دساؤ کیڑی ذات ہے فرمایا اوہ نبی پاک دی ذات ہے نبی پاک دی ذات ہے میں دنیا دے سارے پیار چھوڑن میں نبی دی ذات دے نال پیار کیتا ہے کیونکہ سارے پیار قبر دی دیوار تک قائم راسن اس کے بعد ختم ہوئے سن اور ذرا ایک بھی جملہ مشکا شریف دے حوالے دے نال حدیث پاک ام المومنین ام عائشہ نے سوال کیتا ہے آقا میدان محشر دے وچ یا قبر کو لوگ ہن کے اس کے بعد کوئی کسی دے کم آسی کے ناسی میرے کریم نے فرمایا ترائے مقامات ہی ہو جن جتا ہر محبت جواب دے ہر محبت کرنے والا جواب دے سی آقاؤ کیڑے مقام ہیں حضور نے فرمایا پہلے پل صراط پہلا مقام ہے جتا کوئی کسی کو فائدہ نہ دے سی دوسرا مقام حضور نے فرمایا میزان ہو سی جتا اعمال تل دے پائے ہو سی اتھا کوئی کسی دا ساتھ نہ دے سی تیسرا مقام حوض کوثر ہو سی فرمایا کوئی کسی دا ساتھ نہ دے سی لیکن میرے نبی دے چہرے تے جلال آ گئے فرمایا عائشہ خبردار میں محمد کو کوئی دے وچ شامل نہ میں نبی کو کوئی شامل نہ کرا میں نبی نہ چاہیے مقامات اپنی امت نال سبحان اللہ فرمایا پل صراط بھی میں نبی کا ماسا میں دعا منگا کھڑا ہوں رب سلم امتی فرمایا میں میزان تے بھی کم ماسا اگر کہہ دے اللہ اکبر یعنی میرے نبی پاک نے فرمایا اگر کہہ دا اس وقت اعمال دے کمی پیاندی ہو سی عمال کمی پیاندی ہو سی میں محمد ایک درود والی پرچی چاہ کے تیجا ہو گے کوسا تیری میں محمد اپنے حق پر جو ہے آئے آئے دوستان محترم وقت دے دامن اتنی گنجائش نہیں رہی اللہ کریم دی بارگاہ دعا ہے اللہ میری حاضری قبول